السلام علیکم دوستو، میں ہاں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، ٹائم ہو چلا تقریباً کوئی 4 وجے دا تے ہن اسی ویڈیو دا کر رہے ہاں آغاز۔ تے لیٹ آغاز دی وجہ کے وے دوستو، ساڈے کول اج نا صبح دے ہی اتھے نیوز سیل بنے ہوئے، ساڈی دکان دے وچ نیوز سیل بنے ہوئے، ون پون دے تبصرے، ون پون دیاں گلاں۔ تے او کجھ لوگ جیہڑے نے وت او ویڈیو بنان توں تھوڑا جیہا اپنا اچھا نہیں سمجھدے، اس وجہ توں وت نالے سارے بزرگ ہن، اس وجہ توں جیہڑا نا میں ویڈیو نہیں بنائی۔ تے ہن میں تہانوں سنانا سٹوری، صبح کے ہویا، کیویں ہویا، تے راتی پاکستان جیہڑے اٹیک کیتے نے او کیویں ہوئے، تے انڈیا دے جیہڑے اٹیک ہوئے نے او کیویں ہوئے نے۔ تے نال جیہڑا نا تہانوں باہر دا ماحول وکھیساں تے کوشش کریساں کہ لوکاں دے تاثرات جیہڑے نا او وی سنان دی کوشش کریساں کہ لوک کے کہندے نے، بچے کے کہندے نے اس بارے چ کہ جیہڑا پاکستان کیتا، انڈیا دے حملیاں دا پاکستان جیہڑا جواب دتا، اس دے بارے چ سب لوک کے آکھدے نے۔ تے دوستو، میں تقریباً کوئی 5:30 وجے صبح میری اکھ کھلی، نماز نوں لیٹ ہو گئی۔ اک واری میں دل کیتا کہ میں سیں پوناں، لیکن وت میں آکھیا نا، اٹھدے آں، چلو باہر ویندے آں تے باہر دا ماحول ونج کے انجوائے کریندے آں۔ تے اتھے لیٹے لیٹے نے بستر دے اُتے میں جناب موبائل the data آن کیتا، وائی فائی آن کیتا، وائی فائی آن کر کے تے میں جناب فیس بک کھولی، فیس بک کھول کے میں سکرولنگ شروع کیتی نا، تے دوسرے کہ تیسرے پیج اُتے نا پاکستان دے اک نیوز چینل دیاں خبراں چل رہیاں تے لکھیا آ رہیا اے کہ پاکستان جیہڑا نا انڈیا دے اُتے، انڈیا دے حملیاں دا جواب دے دتا۔ تے او میں ویکھی، میں ویکھدا رہیا اس نوں، تے او مطلب نا آ رہی کہ کافی جائیاں تے نا آ رہی کہ پاکستان اٹیک کیتا، لیکن اس دی صحیح کوئی کھل کے تفصیل نہیں آ رہی۔ اس توں بعد جیہڑا میں اٹھیا، بلکہ اتھے لیٹے لیٹے انج ہویا کہ میں اپنا نا یوٹیوب کھولی، یوٹیوب کھولی تے اگوں عمران ریاض خان دا جیہڑا نا او چینل ہے تے او جناب نا لائیو آئے تے لائیو جیہڑا نا ساری گل بات دس رہے تے او میں بس سنن لگ گیا۔ سندا سندا جناب میں بستر چوں نکلیا تے نکل کے جناب میں وضو کیتا، وضو کر کے تے اس توں بعد نماز پڑھی، قضا ہو گئی، قضا نماز پڑھی۔ تے اس توں بعد میں آکھیا میں دکان تے وینا۔ تے اک بندہ او صبح صبح نا، اس کول خبراں دا کوئی انتظام ہے کوئی نہیں۔ میں آکھیا میرے کول خبراں دا پتہ کرنا ہوندا، اس نوں میں خبراں چلو دسیساں کہ اے مسئلہ بن گیا، اے ہویا۔ تے نالے میں آکھیا بھئی اے لوکاں وچ نہ، لوکاں نوں اگے نہیں دسنا، کیوں جے کجھ لوک نا بڑے حساس ہوندے نے، او مریض ہن تے انہاں نوں وت ایہو جیہاں خبراں جیہڑیاں نا سنا کے نا ٹینشن والیاں، تے او وت انہاں نوں ہور جیہڑا نا انہاں دے دل کمزور ہوندے نے، تے ہو سکدا کجھ لوکاں نوں اٹیک وی ہو سکدا۔ تے میں نا خیر پروگرام بنایا کہ کسے وی عورتاں نال تے خاص کر کے جیہڑے بزرگ ہن انہاں نال اس بارے کوئی گل نہیں کرنی کہ انڈیا اٹیک کیتے جیہڑے انہاں بارے چ، اس توں بعد جیہڑے پاکستان اگوں انہاں نے جواب دتا اس دے بارے چ کوئی نہیں گل کرنی۔ لیکن دوستو، اج کل سوشل میڈیا دا دور ہے تے ہر چیز بڑی ایڈوانس ہے۔ لیکن دوستو، اج کل سوشل میڈیا دا دور ہے تے ہر چیز ایڈوانس ہے، بہت ایڈوانس ہے، کوئی چیز کسے توں چھپی ہوئی نہیں ہے۔ تے او جناب نا میں آ کے دکان تے بہہ گیا تے او جناب جیہڑے بزرگ ہیں، میں تہانوں دسیا کہ انہاں کول خبراں دی سہولت نہیں ہے، او سامنے بندے کوئی نہ، اس توں بعد ہور کوئی بندہ نہیں، لوک نا ستے پئے، لوکاں نوں اس دا کوئی نہیں پتہ۔ کجھ لوکاں نوں پتہ ہی تے او وی نا گھر مطلب بہہ کے نا خبراں سن رہے ہیں۔ تے او جناب نا میں آکھیا اک واری انہاں نوں فون کردا، لیکن بعد میں فون کوئی نہیں کیتا۔ میں جناب نا بہہ گیا، میں خبراں جیہڑیاں مسلسل سنن لگ گیا۔ اس توں بعد اک ہور ساڈے چاچو ہن اتھے پڑوس ہی ساڈے فوجی، او آئے، انہاں نال گل بات کیتی، انہاں پچھیا، انہاں کول وی خبراں دا انتظام کوئی نہیں۔ انہاں پچھیا، انہاں نوں ساری گل بات دسی۔ تے اس توں بعد جناب نا اسے طرح کریندیاں کریندیاں وت جیہڑا نا او مختلف بزرگ آندے گئے نے۔ اک جناب میرا شاگرد ہے، او تقریباً آ گیا کوئی اپنا 5:50 تے میں دکان تے آیا، 6:30 وجے او آ گیا۔ 6:30 وجے توں لے کے 1 وجے تک او نیوز سیل وچ موجود رہیا، 1 توں وی شاید پچھے تک۔ تے اسے طرح نا ہور مختلف بندے جناب نا آندے رہن تے اپنی رائے جیہڑے نے دیندے رہن تے نیوز سیل بنا رہیا۔ تے جناب جیہڑے بزرگ ہن، اس توں بعد جوان، سیلمین، جو وی آیا نا، ہر اک بندے کول خبر ہے۔ ہر بندہ جناب اس دا اے آکھنا ہے کہ مودی دے بعد جیہڑا ناشتہ بھیجیا، چنگا ستھرا کہ نہیں بھیجیا؟ تے ہر بندہ جیہڑا نا بڑا خوش آئی۔ تے اس توں بعد جیہڑا نا، کیوں جے اسی مسلسل اے سن رہے سے تے لوک نا بہت ہی خوف دا شکار، ذہنی ٹینشن دے شکار ہو رہے ہن۔ مسلسل سن رہے سے 3-4 دن توں کہ اج انڈیا میزائل حملے کر دتے ہن، اج انڈیا جناب ڈرون حملے کر دتے ہن، اج انج ہو گیا، اج او ہو گیا، اج اے ہو گیا۔ اس دی وجہ توں لوک جیہڑے نا کافی پریشان ہن، بہت ہی ٹینشن دا ماحول بنیا ہے۔ تے اے جس ٹائم لوکاں نوں خبر ملی تے ہر بندہ جیہڑا نا او شاد باد آئی، خوش باش آئی۔ تے جناب جیہڑا نا ہر بندہ آہدا پیا مودی دے ناشتہ وا جیہڑا چنگا نہیں بھیجا۔ تے ایہہ صورتحال ہے دوستو صبح دی۔ تے ہن جیہڑا نا تقریباً ٹائم ہو گیا، میرے خیال 4 ہو گئے ہونے، جس ٹائم تھوڑی دیر پہلے ویکھیا تے اجے کوئی ٹائم رہندا ہی۔ تے ہن 4 ہو گئے۔ ہن میں جیہڑا نا تھوڑی دیر تک جانا باہر، تے اس توں بعد جس ٹائم میں باہر نکلدے وینا نا، اس ٹائم تھوڑی دیر بعد جیہڑا نا میرے کول لگ وینا ہجوم، تے وت نیوز سیل بن وینا۔ تے اس توں بعد میں تہانوں جیہڑا نا انشاءاللہ لوکاں دے تاثرات سنیساں، لوکاں دی گل بات سنان دی کوشش کریساں۔ جیہڑے بزرگ ہن، اوہ تاں کیمرے دے سامنے آنا جیہڑا نا تھوڑا جیہا اچھا نہیں سمجھدے، تے باقی جیہڑے نا بچے نا یا جیہڑے نوجوان ہن، انہاں دے تاثرات لساں کہ اوہ اس بارے چ کے آہدن، تے ایہہ جیہڑی صورتحال ہے، ٹینشن دی صورتحال ہے، اس بارے چ کے آہدن۔ تے باقی اللہ پاک رحم فرمائے۔ تے تھوڑی دیر بعد تہاڈے نال گل ہوندی، جیویں نا میں مطلب باہر ویندا، باہر تے ماحول ویہندا، تے اس توں بعد وا جیہڑا نا جیویں جیویں لوک آندے نا، انہاں دے میں تہانوں تاثرات جیہڑے نا اوہ سنیساں۔ گل بودی آقا وا جیہڑا نا ساڈے کول ہی شرلیاں ہیں۔ انہاں کول تاں انج نقلی نے۔ انہاں کول ہے نا اٹھانی چوانے والیاں تے میرے کول بہوں مہانگیاں۔ ہاں منیا جی، کیا دا پاکستان جیہڑا جواب دتا؟ نہیں، پاکستان ٹھیک کیتا، غلط کیتا، ہونا چاہیدا، نہیں ہونا چاہیدا؟ ہونا چاہیدا، حملہ ہونا چاہیدا۔ ہاں، کیوں ہونا چاہیدا؟ اوہ اک جے بار بار جیہڑے ہر پاسے پاکستان وچ کر رہے ہیں، تو سانوں بھی تو جواب دینا چاہیدا ہے نا۔ کیا خیال ہے؟ جی، دینا چاہیدا۔ ہاں، پنگے وت لئیے تے وت اگوں جھلنی پوندیاں۔ چاٹاں ماریے تے جھلنی پوندیاں۔ بھائی، گل اوہ ہے، مودی کو شرلی چھوڑی تے چھوڑنا ککھ نہیں۔ اینی گل۔ تے بھائی اقبال گل بات کر رہیا، تے نال بھائی اقبال وت جناب بکریاں موڑن لگ پیندا۔ ہاں۔ بھائی اقبال، ایتھے آؤ نا، بہو ذرا۔ بہہ کے وت کوئی گل بات، مودی نوں کوئی پیغام دئیے۔ ہاں، مودی نوں۔ مودی بھلا ہویا کہ نہ ہور نہ دا؟ نہیں، چاچا مودی نے سمجھایا نا۔ ہاں۔ بس ساڈے نال لنگل نہیں لینی، توں شرلیاں چھوڑیا نا، تے تن جد اساں شرلی چھوڑی تے تن سمجھ لگ وئی سی۔ ایہی گل ہے۔ ہن تے سمجھ لگی کہ نہیں لگی؟ ہن ہر شے تار ہوئی۔ اور رہ گئی 20۔ اوہ سمجھیا با۔ تن سمجھاندے رہے ہیں، بس سیاݨا بݨ، شرلی چھوڑیسیں تے تیرا ککھ نہ چھوڑنا۔ ایہی گل۔ ہاں، بس، ایتھے ہن آغاز ہویا۔ ہولی ہولی اللہ خیر کریسی بس۔ ایہی گل۔ ہاں، ترے چار دیہاڑے ہو گئے نا، اسی ویہندے پئے سے بھائی جیہڑا نا۔ ہاں، توں کدی کدیں انگل دینا، کدی کدیں۔ ہن باز آ ویندے ہن، ہن باز آ ویندے ہن۔ جی ہاں۔ لیکن انہاں آکھیا نہیں جی نہیں۔ ایہہ تے ہے جی ہے نا للو پلو۔ انجی گل۔ ایدھر بلال دے تے بھی F-16 طیارے دا حملہ ہویا۔ اس بھی بمباری کیتی۔ ہاں۔ تے اگوں سائیاں جیہڑا نا، ہکو ماریا نا۔ ہکو میزائل ماریا تے جناب طیارہ منہ دوائی لگا۔ ایہدے نال بھی اوہ انڈیا والا شرع ہویا۔ طیارہ منہ تے لگا تے یار آپ ہی منہ تے لگا۔ ہاں۔ نہ، یار ہی منہ تے لگا۔ اس بھی نا اوہ انڈیا والا کم کیتا بھائی، انڈیا والے جیویں ڈرون نہیں کریندے پئے۔ اوہ جناب نا انے واہ نا ڈرون، ایہہ بھی نا سٹی آیا، اوتھے کھلو کے نا اوہ مورچے دے اتے۔ مورچے دے اتے کھلو کے جناب اس کول کچے وٹے۔ اوہ چھوہر کھلوتا ای اوہ بکرے دے کول۔ اوہ جتھے رتا بکرا نہیں کھلوتا، اس جائی تے چھوہر کھلوتا ای۔ تے اس جناب انج کیتا، ایہہ نا کچے وٹے نال اوہنوں فائرنگ کرن لگ پئے۔ ایہہ ترے تے اوہ ہک۔ اس جس ٹائم جاتا نا پاکستان آر بھائی، ہن کائی نہیں وار رہی۔ ہاں، لیندا پینے، لیندے۔ لیندے۔ اوہ ہک دھکیا۔ اس جناب ہکو وار جیہڑا نا ایٹم بم ماریا تے اوہ سدھا جناب ہے، کھیتی ساری اجڑ گئی۔ شکر ہے، اکھ بچ گئی۔ شکر ہے، اکھ بچ گئی، بس فرق تھوڑا جیہا ہی۔ تے وت جیہڑا نا، ایہہ انڈیا جیہڑا نا بالکل سکون چ آ گیا۔ ہاں۔ بدلہ لینا سا نو۔ نہیں، بدلہ جیہڑا نا ہن نہیں بندا، پہل تساں کیتی ہے تے دوج اس کیتی ہے۔ تیج ہماری رہتی ہے۔ اس ٹائم ٹائم مک۔ نہیں، گل انج ہوندی نا، یا تے پہلے پنگا لو نہیں۔ جے لوو نا تے وت اگلا جس ٹائم وار کرن نا، وت اس دے اتے نا ایہہ جذباتی ہونا تے طیش اچ آنا تے ایہہ نہیں بندا۔ میں کیتا تے میں دسو، کیتا دوواں نا۔ نہیں، توں بھی مریندا نہیں پیا۔ میں کس میں ویہندا نہ پیا۔ تیرے ہتھ وچ بھی ایڈی مٹھ بھری ہوئی وٹے دی، سارے نال ڈھیر وٹے تیرے کول ہی آ۔ سچ۔ لیکن اوہ ناس مریندا۔ نہیں۔ دل چ پیا مارے نہ مارے۔ اوہ آئی ہک تے ایہہ انتر ہے، ہے نا جی؟ اوہ جناب اوہ ککری کول کھلوتا ہے، ایہہ جناب نے لگاتار اس دے اتے نا بمباری کیتی ہوندے ہن۔ تے اس جس ٹائم ویکھیا نا بھئی ایہہ تے لیندے نا، دوا کوئی نہیں بچن والی۔ اس جناب ہکو واری وت ایٹم چلا دتا۔ اگے تو صرف کشمیر آئی نا، ہن نال پانی بھی رل گیا۔ ہاں؟ پانی بھی رل گیا۔ ہن کشمیر نوں مریندے جوان ہے۔ جی ہاں۔ انہاں آکھیا کشمیر دا بھی حل کرنا، کہ تے وی ساڈی منتاں پہ کرن۔ انہاں آکھیا ہکے واری قابو کرو انہاں۔ انج گل ہے، بالکل۔ ہاں، اپنا جیہڑا نا، اپنا پورا کم کرے۔ او جیہڑا ہاتھ 16 جہاز نہیں پئے۔ جی ہاں۔ جی ہاں۔ او توں تاں ویکھ، او ٹی وی تے ویکھدے بیٹھے ہو، ہاں۔ او تاں جی کڈھے ہی کوئی نہیں۔ او انہاں سرے والے جھلکی وکھائی ہے، انہیں پہ کرے والے جھلکی۔ او تاں جی۔ اتھا آ نا، تے ہر شے دی بس، اتھاں ہی میں مرے نا آواز کو۔ نہیں، او اڈایا نے ایک واری، اڈایا نے۔ اوہدی اجے لوڑ ہی نہیں پئی۔ اج تائیں تے F-17 جیہڑا نا، اس جناب تباہی لا دتی، F-16 دی تے لوڑ ہی نہیں پئی۔ F-16 جیہڑا انہاں نے وکھایا ہوئے اپنے سارے پاکستان وکھائے نے، ہاں۔ پھردا کھڑا انج کر کے۔ ہاں، بالکل۔ اس دی سپیڈ وی بھائی، اوہ دی انج ہے نا۔ جی ہاں، گولی دی سپیڈ دے نال ویندا۔ جی ہاں۔ تے اللہ بارک ہے چین والا جی۔ جی ہاں۔ جیہڑا سانوں شئیاں دیندا بیٹھا۔ جی ہاں، اوکھے ویلے کم آئے۔ اوکھے ویلے، حقیقت ہے۔ قیامت تک سانوں شئیں دینی ہے۔ ہے نا؟ انج گل۔ سوہنے نبی دی حدیث مبارکہ، اوہ ساڈا دوست ہے سوہنا۔ جی ہاں، انج گل۔ اوہ ہور کسے نہیں دے سانوں جہاز دیندا ہے نا۔ جی ہاں۔ حق حلال دے پیسے لیندا۔ ساڈے سر روس مطلب ہے کہ بھاویں پچھے پیسے لے وی لوے جی۔ ہاں۔ اک واری اوکھے ویلے کم تاں آندا نا، ادھار دینا کوئی سوکھا۔ روس نہیں، روس ساڈے نال مخالف ہویا ساڈے نال۔ دی مخالفت دی ایہہ وجہ نا بھائی، اسی اس نال صحیح کھل کے نا سجن بنائی آ نا۔ جنگ نہیں لگی اگے آپس وچ۔ ہاں، ہاں۔ یوکرین۔ جی ہاں، جی۔ انہاں دے پیسے تکے نا۔ جی ہاں۔ اس آکھیا بھئی میرے خلاف تسی میزائل ویچو۔ نالے اوہ میں پیا آہدا نا، کھل کے اسی اس دے سجن بنے ہی نا۔ ہاں۔ جے اسی کھل کے سجن بنیے نا، بس ساڈا گلہ بندا ہی اس۔ ہن جس ٹائم اسی کھل کے سجن بنے نا، تے بعد جیہڑا گلہ نہیں کھل کے گل کی، اس دا کہ میرے خلاف اوہ دیندا پیا تے میں وی امریکن سپورٹ میرے خلاف بادشاہ نے جی، سارے نال رلیاں نے، چین والا، دیکھو، جیہڑا سعودی والا۔ جی ہاں۔ سعودی والے ساڈے نال نہیں رلدے، بڑے حرامی۔ نہیں، نہیں۔ سعودی والے تخریب کار، سعودی والے۔ گل اوہ آیا، گل سن۔ تے گل دوآ جیہڑا نا، حقیقت گل ہے۔ ایہہ جیہڑے نا، کیہڑا بادشاہ آیا؟ اوہ آ، سعودی آ۔ نہیں، نہیں، پاک نبی درود ہے، سعودی۔ اوہ ترکی؟ ترکی آیا جی۔ ہاں۔ اس بہت ہک بندے آکھیا بھئی میں ہتھ کھڑے کر دو تک میں لڑنا ہی نہیں۔ اچھا۔ نہ ادھر آندا، نہ ادھر آندا، جو سا۔ اچھا۔ اس آکھیا میں وچ نہیں آنا۔ اچھا۔ ہن اوہ آیا بیٹھا جیہڑا آہدا بھئی میں وچ نہ آندا۔ اوہ سعودیہ دا۔ ہن اوہ آیا، راتی لگ گئی، لیکن وت ہن کوشش کرن۔ کس میں رکدی بھائی، ہن قابو آ اقبال بھائی نہ آندا۔ اسی کم جنگ رکے۔ جنگ رکساں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ دے حوالے، اللہ چنگی کریسی۔ مودی نوں دس، مودی نوں، ویڈیو چلائی بیٹھے۔ مودی نوں دس بھئی چھرلی چھڑیسیں تے تیرا نقصان، توں لکڑیاں وی اپنی جمع کر رکھ۔ اساں تاں یا شہید تے یا غازی۔ بالکل۔ ساڈے تاں دوویں رتبے اعلیٰ۔ ایہہ جی گل ہے۔ تیرا کی؟ کتے دی موت مرنی تاں گلاں کرو۔ ایہہ جی گل۔